وعلیکم کیا دوست امید کرنا سب دوست خیر و خیریت نال میرا نام ملک مشتاق حسین تم یوٹیوب چینل دیکھ رہے ہو ملک مشتاق حسین ولاگ اج دے ولاگ دے جناب بڑا زبردست ہے کیونکہ ایک جگہ تے اساں پہنچے ہیں پہنچن دے باوجود سانو ایک انعام طور تے سانو ایک دوست یا احباب اتھے جا تے بکا لڑے اس بھائی بکے والے نہیں کہندے وہ بڑا خوش ہوئے بیٹھے کیونکہ وہ دے نمبردار آج اس زندگی دے پہلی پھیری 500 روپے دا دتا تے اس پہ آدھا میں 500 کے ڈٹھو ہی کوئی نہیں اج میں ویکھے 500 روپیہ تے وہ ایک نہیں وکھیا سی تمہیں 500 کا نوٹ ہی پتہ نہیں لئی ودا ہے کہ باویں کدی کیتے کھا گئے ونجا گئے بڑا خوش ہوئے بیٹھے بھائی میں اج کوئی بڑا کامیاب بھی دے ہاتھ بھائی کیا دا میں کوئی بڑا کام کر بیٹھا پاکستان میں نے 500 روپیہ دیکھن واسطے آج ملے گی پتہ نہیں اگے پیسے ویدا ہے کہ نہیں ویدا ہوں ضرور ویکھ سی پیسے بھی تمہیں وکھائے سی تے اپنی ملاقات دا اظہار ہی کرے سی تے انشاءاللہ ولاگ دا اج کیونکہ غروب آفتاب ہو چکا ہے الحمدللہ اج بھائی موسم کالا بڑی بارشاں ہو رہی ہیں ساڈے علاقے دے وچ ہر علاقے دے وچ پتہ نہیں ہو رہی کیوں نہیں ہو رہی ساڈے علاقے دے وچ بڑی زور نال بارش ہو گئی الحمدللہ ساری فصل بالکل تازہ ترین پئی ہے تے چند دنوں واسطے وہ تیار ہو چکی ہے تے اساں ہن وساں اس نال ملاقات کرے سوں بھائی تین 500 روپیہ کیویں ملیا تے کی صورت حال ہے تے کی کنڈیشن ہے تے او دے وچ سن لائک تے شیئر تے ضرور فالو کریں تے انشاءاللہ ملک مشتاق سانو یاد رکھنا السلام علیکم وعلیکم السلام کیا حال ہے جناب ٹھیک ٹھاک ہے جناب اچھا جی ہاں یہ کیا سنا کیا تین یہ 500 دی کیا خوشی دے وچ بیٹھے تھے یہ بھائی میں گیا ایک جا تے اتھے دا نمبردار آئی اپنے علاقے دا اچھا آج خوش ہے کہ کوئی نہیں تے بڑا خوش ہاں جناب بکا دیتا چنگا ڈا کے اچھا عوام بڑی کٹھی آئی تے اس علاقے دا نمبردار روپیہ 500 روپیہ دے ہاتھ لتھا اچھا اج رت بڑے زور نال بکی تے لگ گئے تے روپیہ انہوں 500 صرف دیتا جا رہا اچھا تے پہلی میری یہ زندگی دے وچ یہ میں جیتیا نہیں تے باقی میں ہردا رہا اچھا جی ہاں تے بڑے بندے ہی خوش ہون بہترین دے نال تے یہ 500 روپیہ انعام ملے جڑا جناب جی میں تھن دکھا چھوڑے سارے یوٹیوب والن بھائی جیڑا بندہ میری بکی نو ڈاڈا سونی طرح سے دیکھ سی تے 500 روپے تے خوش ہو سی وہ بندہ لائٹ کرے سی ٹھیک ہے ضرور ہماری ویڈیو آمنا دی دے درا سی 500 روپیہ کملے سیانے بندے نے ملے اینو اسا نے روپیہ کر کے بندہ دیتا ہے یہ بڑا خوش ہو بیٹھے متھے تے ہاتھ رکھ کے آدھے بھائی میں 500 جیتا بیٹھا بالکل بھائی جیتا بیٹھا 500 روپیہ ڈھیر ڈاڈا اچھا ٹھیک ہے جت کے الحمدللہ اسی طریقے نال نئی ویڈیو ویکھن کے استے ساڈے یوٹیوب چینل تے ونجا ہے ملک مشتاق حسین ولاگ دے اگر کسی نو بھائی نو چنے کی ضرورت ہوئے تے انشاءاللہ تسی وہاں کے اوتھے ویکھ سکدے ہو جے صورتحال ویکھنی ہو اور دوسرے دی فصلاں دے حوالے نال انشاءاللہ وہاں کے سارے فصلاں دی صورتحال چیک کرو سو تے انشاءاللہ کباڑ دے بعد اے کباڑ دی ویڈیو سا بعد ہی بنے سو تے ہن تسی مکمل طور تے اے ویڈیو بھائی آج والی یہ ویڈیو ویکھ سن تے وہ کباڑ والی کل انشاءاللہ پیش کرے سو انشاءاللہ وقت کباڑ کا لگنا ہے یعنی کہ 1 بجے کولو اچھا 1 بجے بات او میں کباڑ ڈالی بالکل سارے براون دکھاونی جتنے یوٹیوب تے ہیں اچھا ٹھیک ہے تھینک یو ویری مچ کہ لمبی ویڈیو کرنے کا کوئی فائدہ نہیں ہوندا ویکھن واسطے 8 ویوز آندے انسان بڑی پریشانی ہے کہ 8 ویوز نال کوئی سسٹم نہیں چل سکدا تے کوئی زیادہ ویوز لے آئے کرو نئی ویڈیو ہوندی ہے چلو ٹھیک ہے تھینک یو ویری مچ